مینوں اپنا مسلک بیان کرن دا حق ہے کہ نہیں؟ تسی آندے ہو کسے دے خلاف نہیں بولنا، تے اے دے نال اے گل ہے کہ میں اپنا مسلک چھڈ سکدا، بیان کر سکنا کہ نہیں؟ قرآن میرا مسلک ہے، حدیث میرا مسلک ہے۔ اگے حضرت گل کہہ رہے سن کہ پرچے میرے تے کنے ہوئے نے 150 تو اتے، قتل دے مقدمے میں بھگتے نے مسلک واسطے، جماعت واسطے۔ حضرت ایک گل قیامت نو تساں گواہی دینی ہے، لوگوں تساں بھی مسلک دے نا تے، جماعت دے نا تے اج تک ایک مرنے دا مکان بھی نہیں بنایا، اپنا گھر نہیں بنایا، اور 3 سالاں دے وچ 36 لاکھ دا مقروض ہویا۔ اللہ کل قیامت نو تو پوچھے گا، تو اج بھی گواہ ہے تے کل قیامت نو بھی تو گواہ۔ اور لوگو میرے جیا جگرا تے لے آؤ ذرا، اور میرے جے مقدمے برداشت کر کے تو وکھاؤ، میرے طرح مسلک دی وکالت کر کے وکھاؤ، میں تو اڈیاں جتیاں اپنے سر دا تاج بناواں گا۔ اگر جے تسی مسلک دی وکالت، مسلک دی چوکی داری نہیں کرو گے تے یزدانی تو آڈے نال بھی وفاداری نہیں کرے گا۔ حضرت اگر اجازت ہوئے تے پنجابی چے ایک گل کرا، اور جتھے لائیے اوتھے دلوں لائیے، جتھے لائیے اوتھے، بولو جتھے لائیے اوتھے دلوں لائیے۔ کدی وقت گزاری نہیں کیتی، اور سانو تے مطلب لال، مطلب نال بھی مطلب نہیں۔ میری گل تے غور کرو ذرا، سانو مطلب نال بھی مطلب نہیں۔ اسی کدی مطلب دی یاری نہیں کیتی، او تگڑیاں نو للکار دے رہے ہیں، کدی ماڑے نال بھی ماری نہیں کیتی۔ جدو دے مسلک دے چوکی دار بنے ہیں، پھر اودو تو لے کے مسلک نال غداری نہیں کیتی۔ انشاءاللہ جب تک زندہ رہاں گا مسلک دا چوکی دار رہاں گا، انشاءاللہ مسلک دا وفادار رہاں گا۔ اللہ جدن غداری دی گل آئے دل وچ اودن موت نعرہ تکبیر، حافظ عبدالروح یزدانی صاحب، مسلک اہل حدیث۔ اے میرے بڑے پائی نے میاں محمد کرامت تے موڑ کھنڈے والیو، توانو اپنے نال، تواڈے نال جڑا مینوں پیار ہے نا، وہ توانو نہیں پتا۔ میری الحمدللہ 2 بیٹیاں دی شادی تواڈے موڑ کھنڈے ہوئی۔ ایس پنڈ دے نال انہاں لوکاں نال مینوں پیار اس وجہ تو زیادہ ہے کہ میریاں 2 بیٹیاں تواڈے اس شہر وچ نے الحمدللہ۔ تے گل سنو ذرا، او موڑ کھنڈے والیو، توانو میرے کلو مہینہ پہلا وعدے نہیں لینے پین گے۔ جدو آواز مارو گے مسلک دی چوکی داری واسطے، رب دی توحید واسطے، نبی دی حدیث واسطے، یزدانی بغیر کسی دے مطالبے دے آ کے رب دی توحید دی للکار پائے گا انشاءاللہ۔ تے ایک میرے واسطے دعا کر دیو گے؟ ویکھو 41 سال ہو گئے نے مینوں میدان خطاب بچے الحمدللہ، 48 سال میری عمر ہے تے 41 سال ہو گئے نے مینوں اس میدان چ، تے میں فالج دا مریض بھی ہو گیا۔ ایک ذرا درد دل نہ دعا کر دیو، اللہ مینوں ان کو گڈی دے دے تے جنی دیر زندگی ہے میں روز پجا کے او دی توحید دا اعلان کرا، او دے نبی دی رسالت دا اعلان کرا۔ تسی چاہندے ہو کرا؟ انشاءاللہ رب دی توحید دا اعلان بولو ہوئے گا، رب دی توحید دا اعلان تے نبی دی حدیث تے سنت دا اعلان
تے اسی انشاءاللہ شرک دے سینے تے چڑھ کے رہنا ہے، کیونکہ 1.5 لاکھ صحابہ دا عقیدہ ایسی کہ اللہ روئے زمین دے اتے شرک باقی نہ روے، تیری توحید دا اعلان ہوئے۔ تے سارے صحابہ دا عقیدہ ایسی کہ کائنات دے اندر نبی دی سنت تے حدیث دا پھریرا لہرا جائے، اور لوگو جیڑا مشن نبیاں دا سی وہی مشن آج یزدانی دا انشاءاللہ، جیڑا مشن نبی دے صحابیاں دا سی وہ مشن آج دے وہابیاں دا ہے کہ اللہ بدعت بھی مک جائے تے دنیا تو شرک بھی مک جائے۔